اللهم قل لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من سات ليل ونهار وليا وحافظا قائدا وناصرا ودليلا وعينا حتى تسكده ورزقته وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد واجل فرج قائم آل محمد يا مولتي يا حسين فاطمة زهرا ابي سين اللهم اني اسالك بحق آسيه بنت مزمنا وسفل زال حسين عليه السلام يا رب الحسين بحق الحسين عشق صدر الحسين و ظهور الحجۃ القائم عالم مجلس پاک دی قبولیت واسطے صلوات بلند آواز نال سارے صلوات پڑھنا بہت بڑی عظیم بات تے کافی مومن تشریف فرماؤ صلوات ایسے پڑھو جو گھر نہ لے کے صلوات اللہم دعا کرداں دو جہان دی بلکہ بھی تو رٹورا قبول فرماؤ میرے انتہائی واجب الاحترام خان صاحبان دی صحیح محنت خرچ اخراجات لگا ریاض تو سیزدار مومنین مومنات دے اس پاک مقدس پکاب تے تو رہا حسین بادشاہ دے بہت ہی بڑے عزتدار ذاکرین دی پڑھائی میں نہ چیز دی روکری ذکر دے وارث قبول فرما کہ لمبی چوڑی گزار شریف فقط حکم دی تبیل کروں دے حاضر اگر تھکے نہ بیٹھو تو میں عرش دے وسطے اندر ذکر شروع کر رہا ہوں پچھلے اندھی حصہ لاب میں تھوڑا جہاں پڑھ گی نہ بات ایک سلوات ایسی پڑھو محسوس ہوئے سنان دے موٹے تو بیٹھے اللہ بابا جی اجازت مخدوم صاحب اعوذ باللہ من الشیطان اللین رجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات کائنات ایک ایسی عبادت ہے جن وچ وحد اللہ شریک اللہ بھی شریک توڑ تک صلوات بلند آواز الحمدللہ اپنی مرضی نال دینا میں بغیر وقت ضائع کیتے تے ذکر پاک شروع کر دیتا مالک فرمائے اگر میں کہیں کو امیر دیتی ہے تے مقصد نہیں جو میں اندر تے راضی ہاں مالک فرمایا میں ہر شائے بندے کو اپنی مرضی نال دینا لیکن دو چیز ایسے ہیں جڑا مالک میں اپنی مرضی نال دینا مالک فرمائے ایک ہے عزت دو جائے رزق میں اللہ جے کو چاہاں بے بہا دینا مالک فرمائے اگر کہیں کو میں زیادہ امیر بنائے دا مقصد یہ نہیں جو میں ہوں تے راضی ہاں کہیں کو غربت دیتی ہم تا ہوں دا مقصد یہ نہیں جو میں ہوں تے ناراض ہاں مالک فرمائے میں امیری دے تے دیکھنا چاہندا دولت دے نشے چ فرعون بن دے جڑے دعا کر سکدے ہو بھائی تواری دعا دے صدقے دے سزا کر بسم اللہ میں دولت دے کے ازماونا چاہندا دولت دے نشے چ فرعون بن دے یا میرا بندہ رہن دے مالک فرمائے غریبی دے تے ازماونا چاہندا توکل یقین میرے تے رکھیندے یا غیراں کولو منگ دے ایویں بابا مسوم فرمایا میری عزت دیون دا مقصد میرا ذلت دیون دا مقصد میں اگر کہیں کو امیر بنائے تا ازمیندہ پیاں کہیں کو غربت دیتیم تا ہی ازمیندہ پیاں انہیں نوت کی سب کی بلکل سونا نہیں ہے جملہ جو مالک جو 50 سال دی زندگی دیتی ہوں دا کوئی مقصد ہے بابا جی بندہ ایک سوال دو چار علی بادشاہ دی لجپالی دے دادا جی بندہ کھڑا ہے علی بادشاہ دے درتے ہوئے چاہ جو رب نواز تے نیگیٹو سوال کرے ہیں یا علی میں گھروں جو آیا میں روٹی کتنا الکھا دی ہے اچھا یا علی جڑی میں پاک بدی کھڑائیں دے ولاکے کتنے
اچھا یا علی میری دہڑی دے وال کتنے ہیں جڑے دعا کر سکدے ہو؟ اے او سوال ہیں جڑے اساں شیعہ دے بارے وچ مخدوم بابا نہیں، جڑے سوال اساں شیعہ کو باندھن بابن کے دو لوڈ سپیکر تے کھڑ کے نہیں مباس نادر زمانے کو دے سامنے چاہندا جو اساں شیعہ کو سوال باندھے کڑے ہیں۔ علی ابن ابی طالب دے پیراں تے ہاتھ لا کے سائل سوال کیتا، مالک ایک سوال کرنا چاہندا، معصوم فرمائے کیڑا سوال؟ قدماں تے ہاتھ لا کے آدے مولا اس سے سوال دا جواب دو، تو مسجد زیادہ باندھی ہے یا جنت؟ الحمدللہ الحمدللہ بسم اللہ بھائی جندے اپنے واسطے چ بولن بزرگ دی محنت تے کنجوسی نہ کرو، ہاتھ بلند حیدری مجلس سے حسین دا کوئی شے مقصد ہے؟ ایڈی عظیم ہستیاں بیٹھن میرے سامنے، پتہ حق بن دے او شے دوں جڑی شے تواڈے فائدے دیو؟ مالک تو مسجد زیادی باندھی اے یا جنت؟ مسائل دا سوال سن کے معصوم ایسا جواب دیتا جی پچھلے پریشان ہیں سائل ہی پریشان ہو گیا۔ مظلوم فرمایا جے سچی پوچھ دیں تے علی دی سن دیں، میں کو جنت تھوڑی باندھی ہے مسجد زیادہ باندھی۔ مالک دنیا دے ہر بندے دا مقصد ہے جنت، کوئی مجلس سندا بیٹھے تا جنت واسطے، کوئی مجلس پڑھدا کھڑے تا جنت واسطے، کوئی وطن دا ذاکر سن تے نیندر دا جھوٹے بیٹھا کریں دے تا جنت واسطے۔ مالک دنیا دے ہر بندے دا مقصد ہے جنت، تو سب یاد ہو میں کو جنت تھوڑی باندھی ہے تے مسجد زیادہ باندھی ہے۔ کتنا انداز دے سو تے نوکر دی 70 دا حق ادا ہو سی۔ سائل والے پاسے دیکھ کے فرمیندن تیرا سوال بھی بڑا عجیب ہے، لیکن علی بادشاہ دا جواب سن، مسجد رو جنت جو فرق اتنا ہے جو مسجد میرے اللہ دا گھر ہے، جنت میرے پتراں دا گھر ہے۔ الحمدللہ بھائی الحمدللہ جندے اپنے واسطے چ ہاتھ اونچے بھائی حاضری کرند بیٹھے دعا بسم اللہ تواری ہے جاتی ہو، مسجد میرے اللہ دا گھر ہے، جنت میرے پتراں دا گھر ہے، میں علی دا مقام کون سمجھ سکدے جندا مسجد اللہ دا گھر، جندی جنت پتراں دا گھر، وطن والے او جندے پتراں دی جنت کھیڈ بنے او کو علی یاد ہے، جندا زمانہ مقروض ہوے او کو علی یاد ہے۔ آئے سارے علی والے بیٹھے ہو جو دعا کر سکتے ہو مخدوم صاحب دی موجودگی بھائی 70 دے دبیاں علی بادشاہ کو کہے کو علی یاد ہیں جن دی ماں دے پیراں دی آہٹ سن کے دیوار کعبہ پھٹ ونجے او کو علی یاد ہیں۔ علی بادشاہ دی شہادت دے دن او بسم اللہ او بادشاہ کو علی یاد ہیں جن دی ماں دے پیراں دی آہٹ سن کے دیوار کعبہ پھٹ ونجے مخدوم صاحب کو علی یاد، اتنا بڑا مقام ہے۔ اگر بیدار بیٹھے ہو علی بادشاہ دی لجپالی دا ایک 70 سنا وچا ہے تو اجازت ستا بھائی جان، علی بادشاہ دی لجپالی دا حسین بادشاہ دے دار ہوئے علی بادشاہ دے دار تے جڑا بندہ آندے مخدوم صاحب کو منگن دا والا ونجے سردار لجپال تے کریم اتنے اتنا دین دین جو زمانے دی لون ہی نہیں پوندی، جڑا علی بادشاہ تو منگن ہے نیت نال جنگ خیبر دا میدان جڑا علی دی لجپالی سمر دے آخری بندے تک میری دی دے۔ علی بادشاہ دے سامنے چاچو رب نواز سید زادہ دشمن کھڑے علی بادشاہ دے سامنے، تواڈے دادے دی لجپالی دی بہت بڑی 70 میں دیندا پی سخی کتنے ہیں میرے مولا، علی بادشاہ دے سامنے جڑا کھڑا ہی نہ دشمن او ہی ہتھو خالی، علی بادشاہ اے وطن والے ایویں تلوار چئی ایویں لہر رہی، جڑا دعا کر سکدا ہے دوجا ہاتھ علی بادشاہ دا نہیں ولا جویں جو دشمن دی نگاہ پئی ہے تلاں تے منہ کر کے دے یا علی لجپالی ہیں سن دے بیٹھو یا علی لجپالی ہے یا علی سخی ہے۔ ہر بندہ دادا جی مجلس حسین چ بول ہی نہیں سکدا کیوں چھویں امام دو سائل سوال کیتا ہے مالک تواڈے دادے علی دا ذکر دیندا پیا ہوے ہے مالک ہر بندہ بولیندے، معصوم فرمایا ہر بندے دا کام نہیں جو میرے دادے علی دے ذکر چ بولے، مولا تواڈے دادے علی دے ذکر چ بولیندا کون ہے؟ معصوم فرمایا میرے دادے علی دے ذکر چ بولیندا او ہے جندا بولن سچوڑا کو پھاندا ہوے۔ الحمدللہ الحمدللہ ہر بندے دا ہاتھ بسم اللہ دعا کر چھوڑی بسم اللہ ہر بندے دا ہاتھ بلند ہو، علی بادشاہ لجپال ہی ہیں کریم ہی ہیں سخی بھی ہیں، بھائی می سمجھ جتنا حکم انشاءاللہ میں وہ ٹیمپر سے لجپال بھی ہیں سخی بھی ہیں کریم ہی ہیں، جڑے چپ کر گئے علی بادشاہ دے او دے نہیں سخی ہے لجپال ہے پچھلے بندے ہو کریم ہے، جڑے ولے سائل دشمن سامنے کھڑ کے آگے یا علی سخی بھی ہیں لجپال بھی ہیں سامنے میرے موتی ہے یا تلوار دین ہے۔ مخدوم صاحب جی دی سائل دی صدا نہیں مکی جی میں علی بادشاہ لہرائی ہے ہوا کہ یا علی لجپال ہی ہیں کریمی ہیں یا تلوار دین ہے لفظ دیونا مکرا بدہا یا علی فرمائے ایک گھن صدقے بھائی صدقے صدقے بسم اللہ ایک سلوات میرے انتہائی واجب الاحترام
او بسم اللہ علی فرمائے گھن جڑا نیندر کرن دے بیٹھے ہو اے گھن علی بادشاہ فرمائے اے گھن جڑا بندہ کہیں کول کوئی شے منگے داد جیو کو مل ونجے خوش تھیندے پریشان نا پریشان بھئی کو ڈر اے ہی خوش تھیندے بال تو شاک بیٹھے ہو الحمدللہ این دے ہاتھ تے تلوار این دا حق بندا خوش تھی ویا مخدوم بابا اے پریشان تھے او کہ یا علی تو کون اے فرمایا میں مسلماناں دی جنگ دا سپل سالار یا علی میں کون ہاں فرمایا تو کافراں دا یہودیاں دا سپاہی ہے یا علی تو ہے جنگ دا سردار مخدوم بابا اے او 17-15 رمضان کو ضلع کمالیہ سارے نوکر بڑی داد کی دیے تو سن دعا کر چھوڑو میں منبر تے مطمئن کھڑا یا علی لجپالی ہے کریمی ہے جنگ دا سپاہ سلاری ہے لیکن سپاہ سلار ہون دے باوجود اج جنگ دی خلاف وردی کی کھڑے یا علی فرمایا خلاف وردی کیویں یا علی تو کو کہیں نہیں دسا جو میدان جنگ وچ آخری بندے تک میدان جنگ وچ اپنی تلوار اپنی تلوار اپنی تلوار کہیں کو نہیں ویندی یا علی ہن تلوار میرے ہاتھ چ آ گئی ہے تو تے میں وار کرا علی بادشاہ مسکرا کے فرمایا تے منگے سوال میں ہاں علی لجپال تے کریم دشمنی سجنی اپنی جاتے جڑا علی کول پنے علی خالی نہیں والے دا الحمدللہ الحمدللہ بسم اللہ تو تواری حیاتی ہو جائے بسم اللہ تواری حیاتی ہو جڑا علی کول پنے علی خالی نہیں والے سا کو پنن دا ڈا ہونے انہاں دے دیوانے چ ڈھل نہیں دلے اون دی سطر سنا واں جڑا سجات وانگو بابے وانگو قد چ بابے وانگو گفتار چ بابے وانگو لہجے چ بابے وانگو قد وچ بابے وانگو اگر آخری بندے تک کہیں سطر نہیں سمجھی تو میں دوہرا دیواں جو ہر بندے دی عبادت ہوئے سی اگر حال ہی سمجھ نہ ہوئی میرا دل چاہندے میں اون دی غربت سناواں جن دے آسرے تے علی دیاں دھیاں وطن چھوڑا الحمدللہ جوانی نصیب ہو جنا ہے کی دی بسم اللہ بابا منبر تے کھڑا مجلس حسین چ امیر بن کے نہ آیا گھر غریباں دا ذکر ہے غریب بن کے بے زہرا دی دھی خالی نہ ہوے بے سب کے تے پواں جن دے آسرے تے علی دیاں دھیاں وطن چھوڑا اتنا بڑا قد ہے مخدوم صاحب ایک یا ڈیڑھ گال ان بعد ایک یا ڈو وین الحمدللہ وعدہ وفا ہو گیا تری دعا نال کروڑ پکے حاضری نے ونی الحمدللہ اتنا بڑا قد ہے جناب عباس دا سیدزادہ تاریخ والے لکھدن جڑا دو گھوڑے رہوار تے جناب عباس سوار ہوئے نا تے اپنا پیر کڈے نا رکاباں تو باہر تاریخ والے لکھدن جناب عباس دے پیر زمین تے لگدے ہاں جڑے کربلا دے زوار بیٹھو توری ہائے بے وس نکل سی جناب عباس دے پیر زمین تے لگ دے ہن اسا ماما بہنا کنا لا کے روندے ہی وال ودے ہیں سیدادہ جند قد اتنا بلند ہا کربلا اچ قبر اصغر تو چھوٹی الحمدللہ الحمدللہ جے کو سمجھ نہیں نوکرم باپ نوکرم باپ میں بسم اللہ کر بزرگ پہ آدن قبر علی اصغر تو چھوٹی طریقہ لے لکھ دن جتنا شبیر کو لدھے اتنا شبیر دفنائے کئی شہید دے لہن تے جناب عباس دے لہن تے اکبر دے بابے اے نی آکھا لوگو جو میں غریب انہاں دی علم تے نگاہ او بندہ سر جاوے میری ذاکری واسطے نہیں اپنی عبادت واسطے ٹر جوائے مکان دے وان کئی دی شہادت تے نسی آکھا میں غریب ہاں اکبر لتھے رونا ہے اونو محمد لتھے رونا ہے قاسم دی لاش تے گھوڑے بھر دے رہن رونا ہے لیکن آکھا نسی جو میں غریب ہاں جڑے بھراواں دے زور بیٹھو تو سہائے کرائے کیڑے ویلے آکھے جو میں غریب ہاں جڑے ویلے عباس آکھے مولا میرا چھیکڑی سلام ہن کمر تے ہاتھ آ گئے ٹھڈا سا ور کیا دین لوگو میرے مانی مک گئے میری کماری صدقے بھائی صدقے بھائی جڑا سندا بیٹھا میری کماری ترٹ گئی ٹر دے اگن تے ہن میرے عزتاں ماں تے بہناں بھائی جان دے دا پچھاں تے آئی رو رو کیا دا عباس تو لہ گئے میں بھیڑی کو کن گئے جیڑا تھرے آسرے تے وطن چھوڑا ہی ہیں ٹر دا آگاں تے دے دا پچھاں تے آئی یہ جیا نوہ پڑے اکبر دے بابے جو کربلا دی نگری بسم اللہ کربلا دی نگری حل گئی درد بھیرا دیس تھڑا سابر کیا دا غازی تیرے بعد نہ میری بہنا سمنا ہے نہ میری دھیا سمنا ہے نہ میری بھرجائیا سمنا ہے سیدہ دے آواز جڑی اکھاں تیرے بارے تے سمجھے نڑ نہ کوئی نہیں سمجھ
मैं सदके थी वहां, मैं सदके थी वहां, वतन आले विया तव जाई जलन सारा दीदी, वतन ते वापस वलिए नाने दी जरी को हाल अल्लाह क्या दे नाना, गाजी दे बाद लोग इतना जगाया है जो मेरी दी तो मुक गई है, आवाज आंदे नाना ना तेरा रोजा शर्म ना कर झोली बता, आवाज आंदे नाना ना तेरा रोजा सुना सकदियां ना तेरी नगरी पहचान सकदी, कमर ते हाथे आवाज दा ना चेंदा है उठदा है वत जण बोंद, ओ जवानो वाले जे कदम जाके भेड़ा दे सिरांदी आ बैठा है, ओ वाले जे कदम जाके देखे मेरो भेड़ा दे सिरांदी आ बैठा है, पेशानी ते वो सरे क्या दन आवाज गरीब मिलना है, लफ्ज गरीब है आदे मौला हाथ नहीं तोड़े पैरां ते लावा, लजवाली वफा सुन यार, आदे मौला हाथ कोई नहीं दुआ करे बाबा तोरे पैरां ते लावा, आदे मौला अपने मुंह बैठा दे जो मैं गरीब नींद न करे, मौला मेरी एक अख च रहते दूजे अख च लाते रहते, मौला मैं मिन्नत करेंदा मेरा तीर कढो, मैं देखदा जो गरीब किवे आंदे ना, आवाज आंदी आवाज करबला दा मैदान मैं अकबर दी मौत मुका, मैं कासिम दी लाश दा सताया अरे औखे वेले मजदूरी करेंदा मैं उजरत मंगसा, आवाजा दे मौला मैं क्या दे सकदा, सैयदा दे उआ शै मंगसा जड़ी शै तू दे सकदे, और जड़े मसाइब दे इंतजार च बैठे हो ना दे अली पढ़ के भिरा दी अख च तीर कढ़े सा, आवाजा दे मौला वाकी गरीब है, अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह, इम्तिहान बैठा गिनना है शाला बहन बिरा तेरा इम्तिहान ना गिनन, बिस्मिल्लाह बाबा, आवाज आंदे मौला वाकी गरीब है, शबीरा दे आवाज तै जे बिरा टोर वने न मैं हाली गरीब न सुन, आवाज आंदे आवाज गरीबी को छोड़ जल्दी कर मैं गुजरा तेरे वतन आले उजरा दना, मैं आदे मौला मैं क्या दे सकदा, शबीरा दे 32 साल नौकर सडाई, मैं सदके मैं चाहना हर बंदा शामिल होवे, 32 साल नौकर सड़ाई अज गरीब दी असरा ते मैं छेकड़ी वारी फिरा सड, छेकड़ी वारी आखरी बंदे तक छेकड़ी वारी फिरा सड, जा हुक्म इमाम से ज्यादा हुक्म खुदा सड, आदे मौला दसो मैं कितने वारी फिरा सड़ा, शबीरा दे पिछले जिंदगी ते निगाह कर, कयामत तक सरेंदा लाए मेरी जाब न मुकसे, अब्बास पहली दफा खाए है मेरा पुत्रा मोया फिरा, हाय सदके भाई सदके, हाय ओ मेरा भिरा वा मोया भिरा, मेरे वतन आले वजा चौथी वारी भिरा पिया सरेंदा, शबीर मुंडे आतरी ते आवाज आंदे बस करो मैं राजिया, आवाज आंदे मौला पहले दा खवे कयामत तक सरेंदा रे, शबीरा दे तेरा सर चेंदा ते जरा आप देख, जड़ा गाजी डिठाए तभी भी दवाल खुले होया ना, बीबी आदि मैं घूमेड़ सरेंदा नता मैं बहर पई, गाजिया दे बहर नावे मेरी शाम दी कैदड़, अल्लाह अल्लाह।